ایک دن نبی پاک صحابہ چ بیٹھ کے فرمایا کوئی ہوئے جڑا میرا بلال ہی خرید لے. اور نکر عشق دی دنیا دا امام حضرت ابو بکر صدیق بیٹھے اٹھ کے نا تے دروازے وال ٹر پے کہ آکھے چل ایک غلام اپنی مرضی دا خریدنے تے ایک یار دی مرضی دا خرید لینے ہاں. ٹرے نا تے آپ دروازے چ پہنچے تے نبی پاک فرما دے جڑا بلال نو خریدن جاوے میرا حصہ لے جاوے. تے صدیق مڑ کے کہندے نے سونیا حصے تے شریکاں نال کری دینے حبیباں نال کوئی حصے تے نہیں نہ کرے. اون واقعہ جی کلی وی تواڈی جلی وی تواڈی تے اسی وی تواڈے. صدیق نے مڑ کے آکھیا سونیا تیرے نال حصے کی کراں تو کوئی شریک تے نہیں تو تے حبیب ہے سونیا سارا کچھ تیرا. آئے نا تے او مکے دے چوک وچ حضرت بلال نو امیہ پہ مارے. بلال بے ہوش کئی من دا پتھر سینے تے جیڑا گزردا نا بازار چ او جو ہاتھ چاوندا بلال نو مار کے گزر جاندا ہے. لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشے پہ ویکھدے. حضرت ابو بکر بھی گزرے فرماندے نے کیوں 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 مارنا اس غریب نو اونے تیرا کی بگاڑیا ہے. امیہ بڑے غصے نال کہن لگا ابو بکر انہاں غلاماں نو تو ہی بگاڑیا ہے. اے ساڈے اگے بولن لگ پے نے انہاں تو ہی بگاڑیا ہے. ایڈا غصہ لگدی تے خرید لے. فرمایا بولی بول میں گھروں ایسے کام آیا بولی بول. ان امیہ دا خیال سی میں بلال بے سامنے اج قتل کرنے واسطے لے کے آیا تاکہ دوسرے غلام ڈر دیا محمد دا کلمہ نہ پڑھن. ان خیال آیا ہن میں منہ چ کہہ بیٹھا کہ خرید لے. کہن لگا ہووے نہ تے بولی ایڈی اونچی بولا ابو بکر خریدے نہ. سوچ سوچ کے کہن لگا جے خریدنا ہے نا تے 1000 درہم لواں گا. واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاواں. 1000 درہم دی تھیلی کڈی تے امیہ دی تلی تے رکھ کے فرمایا لے بلال دا مل خرید لیا. کہن لگا نہ مینوں غلطی لگ گئی اے تے میں 2000 کہنے سن. صدیق نے دوسرے 1000 دی تھیلی بھی دی تلی تے رکھی. کہن لگا اج سودا پکا نہیں ہویا. او جڑا تیرے کول غلام ہے نا مصر دا نشتاس بڑا سونا خوبصورت غلام سی بڑا کاریگر اپنے مالک نو روزانہ بڑے پیسے کما کے دیندا سی. کہن لگا او بھی مینوں دے دے. صدیق نے فرمایا او بھی تیرا. کہن لگا او دی بیوی فرمایا او بھی تیری لونڈی. کہن لگا او دے بچے فرمایا او بھی تیرے غلام. لوگ کٹھے ہو کے گرما گرمی ہو گئی تے بازار دے لوگ کہن لگے امیہ کچھ حیا کر کیوں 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 موقع کر کے سودا کر کے مکرنا کیوں ہے. امیہ تو گل نہ بنی. کہن لگا جا ابو بکر لے جا بلال نو. بلال دے سینے تو کئی من دا پتھر ہٹا کے نا تے دامن پکڑ کے ہلا کے فرماتے نے اٹھ بلال تیرے خریدار آگے نہیں. اٹھ بلال خریدار آئے نہیں. نوجوانوں بلال تو اٹھے نہ جاوے. اتنے زخم بلال دے سینے تے اتنے زخم بلال دے جسم ہوتے. صدیق نے آسرا دے کے اٹھایا تے بازو اپنے کندھے تے رکھ کے ٹرے نا تے سارے بازار والے مکھی پہ ویکھ دے تے او حضرت صدیق اکبر گئے تے امیہ آواز دے کے کہندا ابو بکر ذرا گل سن. آپ نے مڑ کے فرمایا جی. کہنے لگا میں تو سنیا سی تو عرب دا بڑا سیانا تاجر ہے پر اج تے بڑے گھاٹے دا مل کیتا ہی. آپ نے فرمایا کیویں. کہنے لگا ایک کالے رنگ دے بلال نو میں کوڑیاں دے بھا ویچاں تے کوئی نہ خریدے. ہزاراں دا خرید کے لے چلے ہیں ایڈے گھاٹے دا سودا کیتا ہی. صدیق مڑ کے کہنے لگے میں واقعی بڑا سیانا. آپ نے فرمایا گھاٹے دا میں نہیں تو سودا کر لے آئے. امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے. فرمایا جاؤ ظالمہ ایڈا مہنگا بلال ہزاراں دا بیچ دیتا ہی. فرمایا اج کدے روم تے فارس دی بادشاہی منگ دو میں بلال دے قدماں دوبار دینی سی. امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے. فرمایا ایڈا مہنگا بلال ایڈا سستا بیچ دیتا ہی. فرمایا اے میرے یار نو پسند آ گیا ہے اینو خریدن واسطے اج کدے مینوں وکنا پیندا آپ وک جانا سی بلال خرید لینا. دامی قدر بلال جدو آئے نا نبی پاک دی بارگاہ نوجوانوں اس طرح دروازہ کھلیا تو میرے نبی دی نگاہ بلال دے پئی تے حضور اٹھ کے کھڑے ہو گئے. اکھا بند کر کے منظر سوچو. جدو بلال دا ایک بازو صدیق دے موڑے آتے تھے ایک مصطفیٰ دے موڑے آتے. میرے نبی لیا کے سامنے بٹھایا تو بلال دی اکھیاں نیمیاں تو روئی جا رہے. میرے نبی فرمایا بلال اکھیاں اٹھاتے میرے والے ویکھ. تو بلال رو کے عرض کی تھی ایسا غلامہ کدے مالکان دے چہرے نہیں ویکھے بڑی مار پہنی ہے. میرے نبی نے فرمایا ہن دنیا دار دا غلام نہیں بنیا خدا دے یار دا غلام بنے ہیں. فرمایا ہن نگاہاں جھکا کے نہیں ہن نگاہاں اٹھا کے جیا کر. بس بلال آگے اذان دے ڈیوٹی لگ گئی. انہیں پہلے دن کنہ چنگلی لے کے جدو اذان پڑی نا او دی آواز ہواواں چ لہرا کے جدو فرشتے دے کنہ چ پئی تے فرشتہ نو وجد ہی آ گیا. اللہ فرما فرشتو یاد کرو آکھیا سی نا ایک دن آواز ایدی ہوئے گی نغمہ میرا ہوئے گا جگ بھی سنے گا تے رب بھی سنے گا.
پھر وہ ایڈی مٹھی اذان پڑھ دے، اتنی مٹھی اذان پڑھ دے، داتا صاحب اپنی کتاب کشف المحجوب وچ فرماندے نے نبی پاک نے کسی سفر تو تھک کے مدینے آنا تو مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ، حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے۔ ایڈی مٹھی اذان پڑھ دے، ایڈی مٹھی اذان پڑھ دے، پڑھا رانا فہیم صاحب کہہ رہے ہیں سنا دیو تہاڈا کی جاندا کہندے سنا دیو، تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے۔ کئی بیلی گھروں صلاح کر کے آندے نے اج مولوی ٹل والے میں نہیں بولنا، مینوں 23 سال گزر گئے نے خطابت کر دے، ان 23 سالاں چ میں ہند سن دنیا پھر کے ویکھ لی، پر یقین کرو انہاں بندیاں نوں میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، اے ہونے لگ پتہ جانا وے، کیونکہ امی نو جی تے کہندا ہی کوئی نہ تے ابو نو تے کوئی مقدراں والا، ایک ہی بندہ جنوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی ہے، جیاں نو جی کہی جاندے نے۔ میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھو، پر اپنی ماں نو جی آکھیا کرو، او بولے جڑا اپنی امی نو جی کہہ کے بولا۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جائے، جڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ جو گناہ سارے معاف کرا کے جاؤ۔ بلال کرنا چنگلیاں لے کے فرما دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ۔ اس تو اگے بھی میں پڑھا پر میں نے کہ گل یاد آ گئی، میرا دل کردا پہلے میں تانوں سنا دیواں۔ بلال حبشی نے مدینے اذان پڑھنی نا تے مدینے مسجد نبی دے نال ایک یہودی دا مکان سی۔ ایک دن بلال شاہ جی اذان پڑھی نا تے او یہودی حضرت بلال کو لا کے بیٹھ گیا، کہنے لگا بلال تو اس دکاندار دا بھی ادھار دینا ہے، او دا بھی ادھار دینا ہے، او دا بھی ادھار دینا ہے، تے تو انہاں دا جو ادھار دینا تے تینوں پتہ میرا مدینے ایڈا بڑا جنرل سٹور ہے، تو میرے کول ادھار لیا کر کلے کولو جدوں پیسے ہون دے دے میں۔ بلال حبشی نو بھی خیال آیا میں جو انہیں ادھار بلال دا اپنا نہیں، اے نبی پاک دا ادھار ہوندا سی تے حضور دا بھی اپنا نہیں، کسے منگتے نے ہونا تے حضور نے فرمانا بلال انہوں ادھار لے کے دے دے، جدو ہون گے میں دکاندار نو دے دے منگتا خالی نہیں جانا چاہیے۔ بلال حبشی ادھے کو ادھار خریدن لگ پہ، انہیں کیوں یہ گل کی تھی؟ اصل وجہ سی ادھا گھر سی مسجد نبی دے نال۔ بلال حبشی جدو اذان پڑھنی تے آپ نے فرمانا اللہ اکبر اللہ اکبر، ادھر بلال اذان پڑھنی تے یہودی نے نہ جومنا، آواز ہی بڑی سریلی سی۔ بلال نے اذان پڑھنی تو انہیں جھومنا تے انہیں ایک دن خیال آئے جے میں انج جھومنا تے سارے یہودیاں دا آئی حال ہوندا ہوئے گا تے او نہ ہوئے بلال اذان پڑھی جاوے تے یہودی مسلمان ہوندے جاون تے میں بلال دا انتظام نہ کر لواں۔